میری سنیا جائے کوئی بندہ دنیا کے کسی بندے کی غلامی کے اندر آ جائے میں تمہیں مثال دے کے مسئلہ سمجھانا چاہنا ہوں کوئی بندہ کسی ولی مشید حاکم کے نال لگا ہوئے وہ کہنا میری بلے بلے میں کہہ چلے اس گل نے تیرا بھی نہ ہویا جے اے کوئی غلامی نہیں حاکم بن جانا ہے حاکمان دے نال رہ جانا اعلیٰ افسران بن جانا کوئی غلامی نہیں ہے عزت شہادت جناب والا نہ خوشی منایا جائے اور غلامی دے کر دیئے جناب سیدنا صدیق اکبر پاک ہوئے جو غلامی کرنی ہے تو میرے پاک نبی دے غلام حضرت بلال شبشی ہوئے جو غلامی کرنی ہے نبی پاک دے سارے صحابہ سیدنا صدیق اکبر پاک کو لے گئے حضرت امیر معاویہ سرکار تک ایم لگا تاج لارے گولا رضی اللہ تعالیٰ عنہ سیدنا میری شاہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آگے پیچھے چلا جاؤ تاکالیت میری لگا جاؤ خواجہ خواجوان چشتیاں دا بادشاہ حضرت خواجہ معین الدین چشتی میری رضی اللہ تعالیٰ عنہ پھر جناب والا کا لگا کالام دا شہنشاہ سنیا دا بادشاہ حضرت بابا فضل الدین کلامی تو قربان جاؤں سبحان اللہ انہوں لوگوں دی بادشاہی تاں کر کے سی کہنا نہیں اس تو بہتری کوئی نیک نامی کر مصطفیٰ دے سبحان اللہ کر مصطفیٰ دے اوہ در دی غلامی اور نہیں اس تو بہتر کوئی نیک نامی کر مصطفیٰ دے انہاں پاکاں نے سجنا اپنی زندگی میں بسر کر کے سانوں دسیا ہوئے کہ زندگی جڑا لے کر اللہ نے اپنے قرآن کے اندر فرمایا نے رب العالمین نے فرمایا من یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین فرمایا او لوگ جنہوں نے اللہ کی اطاعت کی دیئے اللہ دے نبی دی اطاعت کی دیئے فرمایا چنگے لوگ دے اونے جنہ رب دی منی ہے تے رب دے نبی دی منی ہے او چنگے لوگ اونے جنہ رب دی منی ہے او دے نبیاں دے سردار دے منی ہے او چنگے لوگ اونے جنہ سون پاک نبی دے تابدار نبی دے سارے صحابہ پھر چنگے لوگ اونے جڑے انہاں دی راہ تے چل گیا اپنی زندگی بسر کی دیئے جنہاں نے تو کالام دا بادشاہ حضرت بابا فضل الدین کلامی ہے اوہ چنگے لوگ اونے آپ دے استاد گرامی جڑے حافظ محمد شریف صاحب رحمت اللہ تعالیٰ علیہ جڑے ہندوستان تو چل گیا ہے تیرے تے میرے واسطے جناب والا کوئی استاد کشمیر تو آندا ہے کوئی چکوال تو آندا ہے کوئی کڑی جگہ تو آندا ہے کوئی کڑی جگہ تو آندا ہے رب دا فقیر ہوئے جن واسطے استاد اللہ نے ایسا پیدا فرمایا جڑا ہندوستان دا بادشاہ ہے ولی جڑے آندے نے ولی دا من ہے اللہ دا دوست تاں کر کے اسی کہنے ہیں کہ ولی اللہ دے توجہ ہے کچھ کیا تو سبحان اللہ اور ولی اللہ دے اور مرد نائی کردہ پردہ پوشی او کی ہویا دنیا کو ات ترگے نال خاموشی ایک اور سنا کے دل اپنی گلوں ختم کرنا آر گھڑی فرمانے یار میرے